کہ میں جگ اچ سنگت سمیت ونڈیواں، میرا ایہہ منشور تاں کوئی نہیں۔ تیرا پیار محتاج دی حد اچ اے، میری پہنچ توں دور تاں کوئی نہیں۔ خط پڑھ کے اختر ساڑ چھڑینا ایں، چنگا ایہہ دستور تاں کوئی نہیں۔ او لتاں کینی نال تاں کے ہویا اے، میرا دل معذور تاں کوئی نہیں۔ اور بھاویں ہاں تفریق میں سنگتاں چوں، میری سوچ امید تسی ہو۔ او جیہڑی لگدیاں نال کریندا ہاں، او گفت شنید تسی ہو۔ اور ہک مدت توں چن جگراتیاں وچ میری تانگھ مزید تسی ہو۔ او دس پؤ تاں اختر قسم خدا دی، میری اج وی عید تسی ہو۔ مہربانی۔ میں ہر ہک راگ چوں مٹھڑا سر ہاں، کوئی نہ گاوے تاں کی اے؟ او کسے گل دے ہار چوں ڈٹھا ہویا پھل ہاں، کوئی نہ چاوے تاں کی اے؟ میں کنگن اختر مخملی باہیں دا، کوئی نہ پاوے تاں کی اے؟ او باہیں گل کن مدت توں سکدیاں ہن، کوئی نہ آوے تاں۔ مہربانی، مہربانی۔ تیری فطرت بدلاں وانگ جو ہوئی، گجیں ہور کدائیں، وسیں ہور کدائیں۔ گل گول کرینا ایں سر نہیں لگدی، جاویں ہور کدائیں، دسیں ہور کدائیں۔ مہربانی۔ اور تیری نیت نوں پرکھ جناب لے آئے، لڑیں ہور کدائیں، رسیں ہور کدائیں۔ حیران ہاں اختر اس گل توں، روویں ہور کدائیں، ہسیں ہور کدائیں۔ اوہنوں انگلی نپ کے ٹرن the شوق آ، مجبور آں میں، میرے وس اچ نہ۔ اوہدے صدق دے اختر دائرے چوں میں دور آں میں، میرے وس اچ نہ۔ اور ہر تلخ حالات دے شو اچ ترنا منظور آں میں، میرے وس اچ نہ۔ اوہنوں نال رلا کے ٹر نہ سگیوں، معذور آں میں، میرے وس اچ نہ۔ اور تیری خاطر، بسم اللہ جی، بسم اللہ، کیا حال ہے؟ راضی ہو؟ تیری خاطر کی نہیں کیتا، ویکھیاں ساہ ساہ تنگیاں نہیں۔ تیری خاطر کی نہیں کیتا، ویکھیاں ساہ ساہ تنگیاں نہیں۔ او تیری لوڑ توں ہر ہک واری اپنیاں لوڑاں ٹنگیاں نہیں۔ کول شریک دے بہہ کے آہنا ایں جاندا نہیں میں اختر نوں۔ او تیرے کان اے بہہ کے سوچیں، گلاں ڈھولاں چنگیاں نہیں۔ اور کئی واری ازما بیٹھا ہیں، اوکھے چ بیلی مل نہیں جاندے۔ جگرا وڈا کرنا پوندا اے، رنیاں دکھڑے ٹل نہیں جاندے۔ نکیاں لا توں سندا آمنا اختر، ٹھیک سیانے آہدن، رسی بھاویں سڑ جاندی اے، رسی دے پر ول نہیں جاندے۔ اور ہاسے انے ہوئے مجنوں سنگتاں دے، بھائیوال ادھروڑ کے وگ گئے۔ ہاسے انے ہوئے مجنوں سنگتاں دے، بھائیوال ادھروڑ کے وگ گئے۔ اکا ساجھ سنجوگ تے سانگیاں آلی، لا اختر تروڑ کے وگ گئے۔ اور گل لا کے ابھے دیاں سنگتاں نوں، مینوں لمے ال لوڑ کے وگ گئے۔ او بختاں دے بیلی ڈھلے وقت دے وچ مینوں روندیاں چھوڑ کے وگ گئے۔ کہ اوہدے کولوں جدن اداسیاں دا میں پچھنا حال، او ہس پوندا ہے۔ مہربانی۔ اوہدے کولوں جدن اداسیاں دا میں پچھنا حال، او ہس پوندا ہے۔ چودھاروں دھاڑ رقیباں دی مینوں جاندی ہے ول، او ہس پوندا ہے۔ اور آ کجھ دے رل کے وس لویے، اوہنوں کرنا بھل، او ہس پوندا ہے۔ میں ہسڑ کے اختر آہدا ہاں، مینوں لا لائے گل، او ہس پوندا ہے۔ اور کئی من توں اختر نہیں لیندے، کئی سجن وسار کے ہسدن، کئی ہسدن ویکھ کے دن ایویں، کئی نال گزار کے ہسدن، اور کئی ویکھ کے مینوں کنڈ کر لیندن، کئی نال کھلار کے ہسدن، کئی سجن دلاسے دیندے ہن، کئی تاڑیاں مار کے ہسدن۔ کہ اوہنوں مان ہن نویاں سانگیاں دے، اوہدی سوچ توں ہن میں دور ہاں۔ اوہدے سونے ورگیاں سنگتاں اچ میں پتل کدن منظور ہاں۔ تے میں لوڑ دے وچ بے تھوڑا سہی، میں لوڑ دے وچ، میں تھوڑ دے وچ بے لوڑا سہی، کسے ٹیک دے کان ضرور ہاں۔ او جتھوں سجن گٹھوڑیاں کھوہ کے لے گئے، میں او اختر معذور ہاں۔ اور میں جو ٹر نہیں سکدا، بیلی توڑ آ ویندا اے، تیرے کول آوے تاں مناں۔ میرے وانگوں اختر سنگتاں اچ، تیرے بھرم بناوے تاں مناں۔ اور تینوں پیر نصیب خدا کیتے، تیرے بخت ودھاوے تاں مناں۔ مینوں لگدے ہتھاں اتے چائی ودے ہن، تینوں کوئی چاوے۔ مہربانی۔ خزاں دی رت اچ کوئی جے لگدا بہار منگے تاں کی کریسیں؟ مہربانی۔ خزاں دی رت اچ کوئی جے لگدا بہار منگے تاں کی کریسیں؟ کوئی سوالی بوہے تے آ کے دیدار منگے تاں کی کریسیں؟ اے بخت تیرے مرید لگدن۔ بھائی غلام عباس المعروف حاجی ماہی، اے بخت تیرے مرید لگدن، اے خوشیاں تیری غلام جو ہن۔ غماں دا مارا جے کوئی ہاسے ادھار منگے تاں کی کریسیں؟ اور کوئی نمانا جے دوروں آوے، تساں دی نگری چ پکھیاں لاوے، رات کٹن دی او اجازت لاچار منگے تاں کی کریسیں؟ اور نجومی دسدن، طبیب دسدن، حکیم ایہو پئے نسخہ دسدن۔ کیہڑا؟ شفا دی خاطر، شفا دی خاطر دیدار تیرا بیمار منگے تاں کی کریسیں؟ اور او جذبیاں دی ایہہ کشمکش اچ حواس اپنے گوا کے اختر، جناب گل اچ جے باہیں گھت کے پیار منگے تاں کی کریسیں؟ پورا سال مسلسل ٹنگی رہی امید انہاں دیاں راہ تے، میں لاغر بت نوں آسرے دے کے رکھی دید انہاں دیاں راہ تے۔ اور دشکاریاں نال نبھا نہ چھوڑی مٹھی عید انہاں دیاں راہ تے۔ او اس سال وی اختر کر نہیں چھوڑی بقرعید انہاں دیاں۔